اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مومنات، مسلمین مسلمات، آج دا ساڈا ٹاپک، آج دی ساری گفتگو پانی پیون تو بعد کیڑا عمل انجام دیوں جڑا اللہ کو پسند ہے۔ امام جعفر صادق علیہ السلام ارشاد فرمائن جڑا مومن جیڑی مومنہ پانی پیون تو بعد وہ مظلوم کربلا کو یاد کریں دی، اہل بیت اطہار علیہم السلام کو کوئی یاد کریں دے اور نال انہاں دے قاتلاں تے لعنت چکریں دے۔ اے اللہ کو عمل اتنا اس مومن اور مومنہ دا پسند ہے جو اللہ ان دے نام اعمال وچ 1,00,000 نیکی درج فرمے سی، 1,00,000 گناہ ختم کر دے سی اور 1,00,000 بہیج دے وچ ان دے درجات بلند کر دے سی۔ تائیں گلو مولا فرمینن معاشر دے نہیں اللہ خوش ہو سی جلے اے بندہ اپنی قبر تو باہر ہو سی، یعنی کہ معاشر دے نہیں جلے معشور ہو سی خدا دین دے تے رحمت پہ وسدی ہو سی۔ فرمائنے بہتر ہے جو این کلمات کو ادا کرے پانی پیون تو بعد۔ کیرے کلمات صلوات اللہ علی الحسین و اہل بیتہ و اصحابہ و لعنت اللہ علی قتلۃ الحسین و اعدائہ والحمد للہ رب العالمین۔